بسم اللہ یوسف نال مثال اکبر دی کہو بیٹھے جیندے کہانی میں بیٹھے حقیقت آگئی سائیں توجہ صاحب اولاد توجہ یوسف نال مثال اکبر دی داد دے میں نو یوسف نال مثال اکبر دی کہو بیٹھے یوسف نال مثال اکبر دی چاڑے دیگن انسان یوسف ایک آیات حسن دی علی اکبر کل قرآن آئے ہائے ہائے نہیں بیٹھے کہنے تو میں سمجھے کہنے میں میں شاید آئے یوسف نال مثال اکبر دی چاڑے دیگن انسان یوسف ایک آیات حسن دی علی اکبر کل قرآن چکن لگا پھل پر چیدہ کل مرسل پہ حیران جدے پیو کو ملک الموت یکے تیرے پتر دا بہو ارمان آئے ہائے کہانی بیٹھے کہانی زندہ کہانی جدے پیو کو ملک موت یکے ٹوٹے دل دا قصہ اکھیاں دے ہر نیر تو پچھنا پوسی گلک جسی نازک اصغر دا ہر تیر تو پچھنا دکھ کربل والے قیدیاں دا زنجیر تو پچھنا پوسی جنت دا جا کر حاکم شبیر تو پچھنا پوسی انج رب دینا میں زندگی لائی حسین نے بیٹھے تو سبحان اللہ کو انج رب دینا میں ٹوٹے دل دا قصہ اکھیاں دے ہر نیر تو پچھنا پوسی گلک سی نازک اصغر دا ہر تیر تو پچھنا پوسی دکھ کربل والے قیدیاں دا زنجیر تو پچھنا پوسی جنت دا جا کے حاکم شبیر تو پچھنا پوسی انج رب دینا میں زندگی لائی حسین نے تو جو ہے شیر پیش پہ کرے نا جنہ دے گھر اولاد موجود ہے خدا را توجہ کرنی ہے انجتے کسی بھی باپ نے پتر نہیں چکیا انجتے کسی بھی باپ نے پتر نہیں چکیا اکبر دی لاش جیویں اٹھائی حسین نے اکبر دی لاش جیویں بڑے پتھر دل انسان ہو ادو خدا دا عرش وی تھر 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 سی کمبیا ادو خدا دا عرش وی تھر تھر سی کمبیا ادو خدا دا عرش وی تھر تھر سی کمبیا اصغر دی قبر جد سی بڑائی حسین نے اصغر دی کلا سی حسین جو لے اصغر دی قبر کھٹی اس نا اولے کلا آئی خود سی آدھے آدھن حسین مدینے نہ مالک ہو کر کے بیٹھا کرنا آپ فرمائے آپ پرچے حل بیٹھا کرنا آئے ہائے آئے ہائے آئے ہائے کچھ نالائق آدھن ذاکر نائق آدھے کچھ لائق نالائق آدھن کہ اے سیاسی جنگ آئی آؤ حسین سیاسی جنگ لڑے ناویں دیڑی کو فیصلہ کیتس کیا فیصلہ کیتس ہونتے خدایا میرے نانے دی امت نو بخش دے ناویں دیڑی سائیں
علی اکبر، قاسم، اون، محمد سارا گھرانہ کٹھا کر کے دو زانو ہو کے دعا منگی اس حسین دعا منگی ہن تے خدایا میرے نانے دی امت نو بخش دے امتی سبحان اللہ تو صدقے ہن تے خدایا میرے نانے دی امت نو بخش دے لاشا دے وچ وی جھولی پھیلائی حسین نے لاشا آخری سجدے چ سر نو رکھ کے چایا نہیں دوستو سجدے چ سر نو رکھ کے چایا نہیں دوستو سجدے چ سر نو رکھ کے چایا نہیں سجدے چ سر نو رکھ کے چایا نہیں دوستو ایسی نماز پڑھ کے دکھائی حسین نے رب دن میں زندگی لائی حسین